حضرت عمر دا بیٹا حکم دے مطابق حضرت سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول آیا ہے. اما جی عائشہ نو سلام کیتا نال فرمایا اما جی حضرت عمر نے تانوں سلام بھیجیا. علیکہ علیہ السلام جواب دیتا. اما جی عائشہ نے جواب دیتا. حضرت عمر دا بیٹا کہنے لگا آندے اما جی حضرت عمر نے مینوں ایک پیغام دے کے بھیجیا ہے کہ جاؤ نا اجازت لے کے آؤ نا وہ جگہ جیڑی تساں اپنے واسطے رکھی ہے اگر عمر نوں دے کے تے عمر دے احسان کر دیو. آئے اور جدوں میں تے آنا جدوں احسان دا لفظ بولیا گیا ہوئے گا حضرت ماں عائشہ نو عمر دا احسان یاد آ گیا ہوئے گا. آئے آئے احسان جدوں ماں عائشہ تے سارے الزام لاندے سن پہ نبی پاک نو کوئی مشورے دیند حضرت سیدہ پانچ عائشہ دی عفت عصمت عزت نموز عظمت دا جناب والا جدوں مسئلہ بن گیا حضرت صدیقہ کائنات نبی پاک کے در بڑے پریشان سن. آج ماں عائشہ نو عمر دا احسان یاد آندا ہوئے گا. ادھر جناب والا نبی پاک حضرت نبی پاک بڑے پریشان ہیں. کدی ابو بکر نو بلا رہے کدی عثمان نو بلا رہے کتے حیدر کرار نو کتے حضرت عمر نو کتے مختلف صحابہ نو بلا دینے پہ نبی پاک جناب مشورہ لین دینے پہ حضور فرمان دینے فرمایا ہو میرے یارو ہو میرے ساتھی ہو مینوں مشورہ دے ہو میں عائشہ دے معاملے چے پریشان. اللہ اللہ نبی پاک مشورہ مانگ دینے پہ آئے اماں جی ایسا تے کیڑا دکھ نہیں گزریا میری ماں عائشہ کڈیاں پریشان ہون گیاں گل بھی کوئی نہیں تے لوکاں نے کی بنا چڈی. ادھر جناب والا نبی پاک مشورہ نہیں دینے پہ کوئی مشورہ دیندے سونیا جے تانوں نہیں پسند اے رولا بن گیا ہے تے ایسا نو طلاق دے دیو ایسا نو طلاق تے جان نے ایک گل ایڈی جناب دکھ والی تھی جیڑی میرے صدیق نو ہی اندروں اندر ختم کر دی سی پئی. اے او گل سی جس گل نے میری ماں عائشہ نو بھی منجی نال منجی کر چڑیا ہے. ادھر نبی پاک کتے حیدر کرار کولو کسے نے آکھیا سونیا ایسا نو طلاق دے دیو کسے نے کچھ آکھیا کسے نے کوئی مشورہ دیتا ہے. تے جناب والا حضرت نبی پاک فرماتے نے اے میرے پیارے عمر کیونکہ میرے آقا نو پتہ ہے عمر الہامی گلاں کیتا کردا ہے عمر محدث بھی ہے عمر دی راہ دے مطابق قرآن بھی یاد آیا کردا ہے. فرمایا عمر یار تیرے آقا بڑے پریشان ہیں اپنے آقا نو کو مشورہ دے. حضرت امیر المومنین جناب عمر فاروق وہ تو نبی پاک دے در دولت تے پہ کے فرماندے نے فرمایا سونے ایک گل دا جواب دیونا. آیا عمر بولیا عمر بول دے تھے پتہ لگتا ہے. حضرت عمر فرماندے نے سونے اے دسونا عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا ساڈے یا رحمان دی مرضی نال؟ تے میرے آقا بے ساختہ بولے فرمایا او میرے پیارے عمر میں عائشہ نال نکاح اپنی مرضی نال نہیں کیتا بلکہ میں عائشہ نال نکاح رحمان دی مرضی نال کیتا ہے. ادھر میرے نبی پاک دیاں کھنڈل دیاں ہون گیاں. حضرت عمر فرماتے نے فرمایا
سونیا جے ایسا نر نکاح اللہ دی مرضی نال کیتا ساجے پھر مینوں ایک جواب دیو تیرا رحمان تواڈے جسم تے گندی مکھی برداشت نہیں کردا اور رحمان تواڈے بستر تے گندی عورت کیویں برداشت کر سکدا ہے حضرت عمر فرماتے نے فرمایا سونیا بے فکر ہو جاؤ حضرت عائشہ پاک نے عائشہ دی عظمت بلند عائشہ صدیقہ دی عظمت چمک دیے پئی حضرت ماں عائشہ دا دوپٹہ پا کے ہائے ہائے نبی پاک نو جدوں حضرت عمر نے نگل کیتی نا تے میرے آقا فرمایا کرتے سن اس ویلے میرے دل نو ایڈا حوصلہ پہنچیا کہ شاید ایڈا حوصلہ مینوں کسے گل تے نہیں سی پہنچیا ادھر جناب والا نبی پاک حضرت سیدہ عائشہ کو چلے گئے اوتے گل بات چلی ماں جی ایسا جناب والا اج بیمار پیاں نے نبی پاک سامنے آ گئے حضرت ابو بکر بیٹھے ماں جی ایسا اپنے پاپا وال ویندیاں نے شاید میرے پاپا صفائیاں دین گے صفائیاں تے اوپر عمر دے چکیا ہے آیا اوپر حضرت ابو بکر آندے ہون گے نیتی رانیے صفائیاں کتے اور گل ہوندی صفائیاں بھی بڑیاں سن اور جناب والا بڑیاں گلاں سن پر ایتھے معاملہ محبوب خدا دا ہے ایتھے معاملہ میرے آقا دا ہے حضرت ماں عائشہ دکھی میری حضرت امی عائشہ اس ویلے دکھ دا پہاڑ سینے تے سمایا ہویا اپنی امی وال ویکھیا ماں نے بھی نظرانی ویاں کر لیا ادھر جناب والا ادھر حضرت ابو بکر نے بھی نظرانی ویاں کر لیا نبی پاک فرماندے نے ایشا معاملہ بڑا سنگین بن گیا جے کوئی گل ہے وے تے دس دے حضرت ماں جی فرماندیاں نے فرمایا سونیا میرا معاملہ تے یوسف دے بابا دی طرح ہے میرا معاملہ تے فلان نبی دی طرح ہے ادھر جناب والا آسمان تے تہلکہ مچ گیا ہوئے گا رائے عمر دی تے قرآن عرش والے خالق دا نبی پاک دے متے تے انج پسینہ آنا شروع ہو گیا ہے آسمان تو جبریل امین آ گیا حضرت ماں جی ایسا لگے نبی پاک تے جبریل قرآن لے کے آیا آسمان تو آواز ہوندی ہے ہن پڑھ پیا جے ذرا آواز آئی سبحانکا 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 ھذا بہتان عظیم آسمان تو آواز آئی سونیا گھبرانا رائے عمر نے جو دیتی ہے اوہی ساڈا اعلان ہے فرمایا جنہ الزام لائے سونیا اے جھوٹے نے عائشہ آج بھی پاک ہے عائشہ دی عظمت قیامت تک واسطے ایسا چمکا چھڑیے آئے ہائے در جنابے والا آج وقت بدلے ہے وہ دو رائے تے مشورہ تے گواہیاں عزت تے سپاہی دیاں عصمت تے عفت تے نموس دیاں اور میرے عمر نے دیتیاں تے میری ماں عائشہ نو او جناب احسان یاد ہے حضرت ماں جی عائشہ فرماندیاں نے فرمایا جاؤ حضرت عمر نو کہنا عائشہ والوں اجازت مل گئیاں لے کے پیغام پہنچایا گیا حضرت عمر اپنے بیٹے نو کہنے لگے فرماندے نو میرے بیٹے جدوں میں فوت ہو جاواں شہید ہو جاواں میری میت اٹھا لو تے عائشہ صدیقہ دے دروازے تے رکھنا ایک بار پھر اجازت لے لینا ویکھنا کتے ماں عائشہ میرے روب دی وجہ تو نہ اجازت دیتیاں ہائے یکم محرم او لوریو
میں کس شہید دی شہادت دی گل کراں ہائے محرم دا او مہینہ حرمت والا او مہینہ جدے پہلے دن میرے نبی دا او جرتاں تے حکمتاں تے خشیتاں والا او میرا پیارا عمر یکم محرم نو شہادت پا گیا ہے اس کائنات تو رخصت ہو گیا ہے حضرت امیر المومنین اینج چار پائی اٹھائی گئی ہے اینج لے کے جناب والا سید عائشہ دے دروازے دے اجازت لئیاں اجازت مل گئیاں صحابہ نے جناب والا ادھر جنازہ پڑھے حضرت سہیب رومی نے غالباً نماز جنازہ پڑھائی یکم محرم دا دن تے جانے مدینے چے آج بھی طریقیاں 63 سال میرے عمر نے عمرہ بائیاں نے حضرت عمر جدو شہید ہو گئے فوت ہو گئے جان دیو میں ایک جگہ تے پڑھے 2000 دے قریب یتیم بچہ کران چو نکل آئے کئی بیوہ عورتاں کران چو نکل آئیاں ایج مدینے چے جناب سسکیاں دی آواز ایج لگ دے جویں ہو جدو نبی پاک نے رحلت کی تھی او دور تازہ ہو گیا ہے ایج دنیا روم دیئے پہ یتیم بچے روم دینے پہ وہی عورت کہیں دیئے پہ عمر کون ان ساڑھے گھر مہینے دا راشن پہنچائے گا کون ان میرے بچیاں نو راتاں دیاں طریقیاں چے آکے دستے شفقت رکھے گا کون میرے بچیاں دی جناب پڑھائی لکھائی دا انتظام کرے گا حضرت عمر وقت بڑا ہو گیا پر گل سن لو گل مکان لگا او میرا عمر بڑیاں بڑیاں پٹیریاں ماما اس دن ایج روم دیاں سن پیاں جویں آج اپنا جوان پتر فوت ہو گیا بڑیاں بڑیاں ماما چولیاں چوک چوک دعاواں کرتیاں سن پیاں اور لوگو عمر دے شہید ہو گیا عمر فوت ہو گیا یہ در وقت گزریا میں تے گل کرنی جانا وا وقت گزریا ایک دن ایک جناب والا چرواہا بکریاں چران والا دوڑ دا مدینے چے آیا آکے لوکاں نو پوچھن لگا حضرت عمر دا کی حال ہے کہنے لگا مینوں انج لگ دے عمر فوت ہو گئے نے عمر اس جہان تو رخصت ہو گئے لوکاں نے پوچھا کتوں آیا دا فلان انہیں جناب لمبا سفر کر کے آیا لوکاں نے دسیا والیا اور رب دا عمر تے شہادتاں پا گیا ہے عمر تے فوت ہو گیا ہے ادھر جناب والا اے نے آکھیا مینوں اوتھے ہی پتہ لگ گیا سی کیونکہ میں ویکھیا سی جدوں تک عمر زندہ سی ادوں تک میں بکریاں جنگلاں چ چرایا کردا سا کسی درندے دی جرت نہیں سی کو حملہ کر سکے میرے جانوراں تے اور جناب ایک دن وہ بھی ہویا جدوں جناب ادھر شہادت عمر دی ادھر درندے نے حملہ کیتا میرے جانوراں تے اے آندے مینوں اودوں ہی پتہ لگ گیا کہ عمر دی موجودگی چ کسے دی اتنی جرت نہیں ہو سکتی او میرا پیارا عمر اور دعا کرنا آج امت مسلمان رسوا ہو رہی ہے آج جناب والا مسلمان ذلیل و خوار ہوں دینے پہ غیر مسلم غالب ہوں دینے پہ دعا کر کتے مسلمانوں اللہ عمر جیسا حکمران دے دے او کشمیر دی اندر ماما ملک شام دے اندر ماما جوان بچیاں نکیاں معصوم بچیاں ادھر دیواراں تے لکھ دیاں پھر دیاں نے اللہ عمر نو ایک بارا پھر بھیج دے عمر نو ایک دفعہ پھر بھیج دے اینا رومیاں اور اینا یہودیاں دا علاج کر جائے گا ساڑی مدد کر جائے گا اور جانے عمر فرمایا کر دے سن اگر عمر دے دور خلافت دے اندر کسے جانور تے ظلم کیتا گیا یا دریائے فرات دے کنارے بھی اگر کچھ جانور پیاسا رہ گیا تے عمر کولوں او دے بارے بھی سوال کیتا جائے گا اے او عمر جنہوں میرے نبی پاک نے اللہ پاک کولوں مانگ مانگ کے حاصل کیتا سی اور پھر
غیر مسلمان نے بھی لکھیا اور میں جڑی ابتدا دے اندر گل کیتی ہے انہوں نے آکھیا کہ اگر ایک اور عمر ہو جاندا تے دنیا دے اندر کفر ختم ہو جاندا اور صرف اسلام دا بول بالا رہ جاندا. حضرت عمر ہو سی مگر آج تک کچھ لوگ دعاواں کر دیا پر عمر نہیں ملیا, عمر جیسا حکمران نہیں ملیا. اس عمر نو نبی پاک نے منگ کے لیا, رب دا انتخاب سی. میں چند جملے بیان کر کے تے اجازت چاہاں گا. یار نے ہے یار تو ایک یار منگیا, یار نے ہے یار تو, یار نے ہے یار تو, یار نے ہے یار تو ایک یار منگیا. شانہ والا عمر جرار منگیا, یار نے ہے یار تو ایک یار منگیا. شانہ والا عمر جرار منگیا. کفر دے سامنے حق دے اعلان لئی, کفر دے سامنے حق دے اعلان لئی, دین اسلام سارے جگ دے پھیلان لئی. کیسا آقا سونا, کیسا آقا سونا وفادار منگیا. شانہ والا عمر جرار منگیا. یار نے ہے یار تو, یاران دے یارو لاہوریو, وفاداران دے وفادارو تربو ذرا وفا کرو میرے نبی دے زیابی نال. یار نے ہے یار تو, یار نے ہے یار تو ایک یار منگیا. شانہ والا عمر جرار منگیا. شانہ والا عمر جرار منگیا. عمر آیا عمر نو جان دی خدائیے, عمر آیا عمر نو جان دی خدائیے. عمر نے کفر دی کی تبائیے. کفر لئی ننگی تلوار منگیا. شانہ والا عمر جرار منگیا. یار نے ہے یار تو ایک یار منگیا. شانہ والا عمر جرار منگیا. عمر دی دساں میں کڈی اونچی شان ہے, عمر دی دساں میں کڈی اونچی شان ہے. عمر دی دساں میں کڈی اونچی شان ہے. عمر دا بولدا بندا قرآن ہے. عمر دی دساں میں کڈی اونچی شان ہے. عمر جا بولتا بندا قرآن ہے. عمر جا بولتا بندا قرآن ہے. رب گولو رب گولو رب گولو کیسا کردار منگیا. شانہ والا عمر جرار منگیا. یار نے یار تو ایک یار منگیا. شانہ والا عمر جرار منگیا. جملہ دوبارہ سن لو ذرا دھیان کرنا, تڑپنا محبت دار اندر بال والے سارے ذرا محبت کرنا, وقت دی پرواہ نہ کرنا. کیونکہ گل آئیے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ. یار نے ہے یار تو ایک یار منگیا. شانہ والا عمر جرار منگیا. عمر دی دساں میں کڈی اونچی شان ہے. عمر دی دساں میں کڈی اونچی شان ہے. عمر جا بولدا بندا قرآن ہے. عمر جا بولدا
بندا قرآن رب گولو حاجی عثمان صاحب اور حاجی عبدالقدیر صاحب حاجی عبدالرحمان صاحب دیگر عباس شیخ صاحب بھائی اکرم صاحب دیگر شیخ حاسم صاحب توجہ کرنا ذرا توجہ کرنا رب گولو کیسا کردار منگیا شان والا عمر جرار منگیا یار نے ہے یار دو یار نے ہے یار دو ایک یار منگیا شان والا عمر جرار منگیا اللہ کلن دعائے اللہ پاک دو سونے سنایا اللہ عمل دی توفیق دے صحابہ دے نقش قدم دے چلائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین